الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ سب پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود و محترم علماء کرام نعت خانہ شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام خصوصاً حضرت علامہ مولانا قاری مفتی محمد عرفان چراہی صاحب اور حافظ محمد شکیل صاحب اور دیگر تمام علماء کرام برادر عزیز جناب میاں خلیل احمد صاحب جناب میاں محمد عمر جاوید صاحب انجینئر میاں محمد عمیر جاوید صاحب حافظ محمد زبیر جاوید میاں ماجد امجد میاں زبیر امجد میاں تنویر جاوید صاحب اور تمام اہلیان چک نمبر 180 نتھو والا دے تمام اراکین انجمن غلامان رسول دے تمام اراکین اور اج دی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت اسلامیہ برادر مکرم و محترم عزیزم جناب الحاج افتخار احمد رضوی صاحب اور دیگر تمام سامعین کرام اجدائی پاکیزہ اجتماع ہر سال دی طرح میاں جاوید اقبال مرحوم مفعود سال ثواب دی سلسلہ دیچ انعقاد پذیر ہے جس میں اور آپ احباب حاضرہ اللہ تبارک و تعالی مرحوم دے درجات دی بلندی فرمائے نبی پاک دی غار سور دی غار حراج گزرن والی راتوں دا صدقہ اللہ مرحوم دیاں قبر دی رات منور فرمائے میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے اللہ کریم ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے گرامی قدر میں ہر سال اتنے حاضر ہونا یقین کرو حقیقت ہے کہ میں نے انج لگتا ہے کہ میں اپنے گھر آیا الحمدللہ جناب افتخار احمد رضوی صاحب دا بھی اپنا علاقہ ہے وہ بھی فرما دے کہ میں اپنے گھر آیا الحمدللہ میں نے بھی بالکل اس طرح محسوس ہوں میں اپنے گھر چاہ عمر اور عمیر اور انہاں دے چچو جان میرے انتہائی محبت کر دینے پورا سال محافل حاضریاں اور ہمیشہ محبتاں دا اظہار کر دینے تو میں بالکل بھی خطیب بن کے نہیں آتا بلکہ جنہوں پنجابی کہندے نے میں ویر بن کے آنا الحمدللہ تو
تو تسی سارے میرے محبتاں والے ہو. اللہ تعالیٰ تو ان سارے خوش رکھے نبی پاک دے جوڑے اندر صدقہ. گرامی قدر حضرات، رضوی صاحب نے میرے بارے جو بھی فرمایا وہ بھی انہوں دا حسن ظن ہے. اللہ کرے جس طرح دو کہندے نے موجودہ ہو جاواں. تو اللہ کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت سانو سارے نو نصیب ہوئے. وقت بہت زیادہ گزر گئے. مینوں عمر کہہ رہے سی سانو اج عشق رسول سناؤ. تو میں کہہ رہا سا میں اپنی مرضی کرنی بھائی. تو میں عشق رسول میرے کول سودا عشق رسول دا ہے بھائی. میاں صاحب نے فرمایا جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے. ایک بنجارے موتی ویچن ایک من کے کج کارے. تو میری ہٹی تے میری دکان ہے سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے. میں یہی تقسیم کر رہا گلی گلی. اللہ کرے میری ملت نوجوانوں نو اللہ عشق رسول دی دولت لازوال نصیب فرما دے. قرآن مجید فرقان حمید دی سورۃ البلد دی 2 ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اللہ رب العزت نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. فرمایا قسم اس شہر مقدس دی. اللہ نے شہر دا نام نہیں لیا. یہ نہیں فرمایا کہ مکے دی قسم یا مدینے دی. فرمایا میں نے اس شہر مقدس دی قسم. علماء چ اختلاف ہے کہ اللہ نے مکے دی قسم اٹھائی کہ مدینہ منورہ دی قسم اٹھائی. حضرت علامہ شیخ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے فرمایا کہ چونکہ سورۃ البلد مکے چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ المکرمہ دی قسم اٹھائی. علماء چ اختلاف بنیا کہ پھر مکہ افضل ہے یا مدینہ افضل ہے. تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے اللہ نے مکے دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے. میں تو تسی اللہ دی قسم اٹھانے یا کلام اللہ دی قسم اٹھانے کہ کوئی ساڑی بات یقین کر لوے. تو جیڑی چیز دی اللہ قسم اٹھاوے او دی اہمیت کتنی ہوئے گی, او دا مرتبہ تے مقام کتنا بلند ہوئے گا. شیخ محقق نے فرمایا کہ قسم مکے دی افضل مدینہ ہے. حضور کیوں فرمایا؟ ادھا جواب اگلی آیت ہے. پڑھا قرآن بھائی. یہ 2-4 بندے پہ بول دینے جنہاں محفل کراوی تسی بھی بولو. تسی بھی حضور دے لنگر کھا کے پلے ہو سارے. رات دا 2:15 چلے بھائی. تے میں نے پتہ اس ویلے سبحان اللہ کہنا بڑا اوکھا کام ہوتا ہے. اس ویلے نالے تقریر کرنی پیندی ہے نالے پہرے داری کرنی پیندی ہے. وہ پہرے دار کہندا جاگتے رہی ہو جاگتے رہی ہو. تو اسی چونکہ دین دی سرحداں دے پہرے دار ہیں جڑے ممبر رسول تے بیٹھنے اساں بھی قوم نو جگا کے رکھنا ہوندا ہے. ہن جڑا جاگدا ہے ہاتھ چکے, جڑا نہیں جاگدا پیا نال دا بندہ پھڑ کے اودہ ہاتھ چک بولو سبحان اللہ. نہیں زور تساں کوئی نہیں لگایا, زور لگا کے بولو سبحان اللہ. ہور اونچا بولو سبحان اللہ. چھوٹے اسپیکر دا رخ میرے والے ہور ذرا تھوڑے بیلنس نہیں ٹھیک بٹ صاحب ادھر 2 نے ادھر 1 بالکل ٹھیک نہیں بیلنس. اچھا اونچا بولو بھائی سبحان اللہ. مڑ چلیے مدینے. یا اللہ جڑا اونچا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہاتھ چوک کے جڑا یہ اونچا بولے اور رمضان شریف وچ اپنی امی تے ابو نال عمرہ بھی کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج تو اپنی امی نو امی جی ابو نو ابو جی کہے کرے. کیونکہ امی نو امی تے ابو نو ابو کہندے نے. جی کہندے رواج مک گیا کیونکہ جیاں نو جی کہندے نے. جیاں نو جی کہندے نے. ہن تے امی نو جی کہے تے ابو نو جی کہے جڑا اونچا بولے سبحان اللہ. جڑا اس تو بھی اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. تے جڑا اس تو اونچا بولے اودے صغیرہ کبیرہ سارے گناہ معاف فرما دے. تے جڑا اس تو اونچا بولے اج رات سوویں تے خواب وچ کملی والا آ جاوے. تے جڑا اس تو بھی اونچا بولو نا جاگ دے محفل وچ کملی والے دی زیارت نصیب فرما. ماشاءاللہ. سنیے قرآن. اللہ نے رضا فرمایا ان اول بیت وضع للہ للذی ببکۃ مبارک وہدی للعالمین. پروردگار نے فرمایا بے شک انسان دے واسطے جیڑا سب تو پہلا گھر زمین تے بنایا گیا اللہ نے ارشاد فرمایا مکہ مکرمہ دے اندر. اللہ نے ارشاد فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی. اللہ نے ارشاد فرمایا مقام ابراہیم نو مصلی بنا لو. اللہ نے ارشاد فرمایا ان الصفا
والمروة من شعائر اللہ. اللہ نے رجا فرمایا صفا تے مروہ اللہ دیاں نشانیاں نے. عرض کی دی اللہ مکے دی قسم کیوں چکرے آئے. عرض کی دی اللہ ایتھے کعبہ صفا مروہ مقام ابراہیم ایتھے حجر اسود. عرض کی دی اللہ مینا مزدلفہ عرفات. اللہ نے فرمایا ساریاں چیزاں دا بڑا مقام ہے پر میں مکے دی قسم نہ چیزاں دی وجہ تو نہیں اٹھا رہا. عرض کی دی اللہ مکے دی قسماں کیوں چکنا ہے. اللہ فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَٰذَا الْبَلَدِ. اللہ فرمایا ماذا دینے نہ والے ہوں اس شہر دیاں قسماں کیوں نہ چکا. اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے. اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چم لیاں نے. کیوں نہ قسمہ چکا. اللہ قرآن چا کہندہ فالعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہ نقعا فوسطن بہ جمعا. اللہ نے فرمایا قسم گھوڑے دی جدو گھوڑا دوڑ دے. اللہ فرماتا جدو دے سانس وچ ہوا آندی جاندی مینوں ہوا دی قسم ہے. اللہ فرماتا گھوڑے دا سم زمین تے لگدا وچ دھوڑ دے ذرے اٹھ دے. اللہ فرماتا مینوں ذریاں دی قسم ہے. اللہ فرماتا سم پتھر دے نال لگ دے وچ چنگاڑی اڑ دی. اللہ فرماتا مینوں چنگاڑی دی قسم ہے. عرض کیتی والا ذکر اللہ اکبر. اللہ اکبر ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم چکنا. اللہ فرمائے کوئی عام گھوڑے نہیں او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے. عرض کیتی یا اللہ ہے تے پھر بھی جانور ہی نا ہے تے گھوڑا ہی نا. ایڈا بڑا رب ہو کے تے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم. اللہ نے رجا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن بہ نقعا فوسطن بہ جمعا. اللہ نے رجا فرمایا میں ایویں گھوڑے دیاں قسماں نہیں چکدا. اللہ نے فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نال سم دا تعلق گھوڑے دے پیراں نال پیراں دا تعلق گوڑیاں نال گوڑیاں دا تعلق پیٹ نال پیٹ دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال. قسماں چکنیاں پہ جاندیاں. جڑے گھوڑے دے صحابی بہ جائے اس گھوڑے دے پیر دی دھوڑ رب نو ایڈی سونی لگدی ہے تے رب نو محمد دے پیراں دی دھوڑ کنی کو سونی لگدی ہوئے گی. وہ کنہ کو سونا لگدا ہوئے گا شہر ماہی دا جتھے کملی والا وسدا ہوئے. پڑھاں بھائی شعر ایک میں لمبی تقریر نہیں بڑی مختصر جی مگر بڑی جامع تقریر کرنی. میں تانوں کچھ پریدیاں گلاں سنانی ہے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. پڑھیے بھائی ہاتھ کھڑا کرو جنہیں نبی پاک دی نعت پڑھنی میرے نال. اچھا جنہیں ہاتھ نہیں نہ کھڑا کی تانوں میں پیغام دیواں. میرے بابا جی تاجدار چورا شریف بابا جی فرمان دے پٹھ پاوے او سونا جڑا کناں نو کھاوے. کسے بابے نو پوچھا جے کسے مائی وڈیری کسے بہن نے کن وچ بندا بالی پہنی ہوے تے کن گل جائے تے سونا اتار کے رکھ کے کہندی ہے پٹھ پاوے سونا جڑا کناں نو کھاوے. تے میرے بابا جی فرمان دے نے پٹھ پاوے او زبان ہو جڑی کملی والے دی نعت ہی نہ پڑھے. کھاوے تے نبی دا صدقہ تے نبی دی نعت نہ پڑھے. ہن جڑا حضور دا صدقہ کھاندا ہے ہاتھ کھڑا کرے تے رل کے میرے نال کہے صدا وسدا رب تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا رب تیرا دوبارہ یا رسول اللہ. نتوالا دی میں فجے ہونے والے میاں عمر میاں عمر میاں خلیل صاحب دی دعوتے ہونے والے ہو. اج بھی ساڑھے دروازے تے منگتا ہے آ جائے وہ کہندہ کر والے آ تیری خیر ہوئے تیرے بوبے دی خیر ہوئے تیرے کاروبار دی خیر ہوئے تیرے بچیاں دی خیر ہوئے. عرض کی دیا اللہ دنیا دار دے بوے منگتا ہے کہ خیرہ منگ دائے. عرض کی دیا اللہ تیرے کلوں کی میں منگنا ہے. اللہ فرماتا میرا دے بوبائی کوئی نہیں میرے یار دیا خیرہ منگ دائے ہمیں جو منگے گا دے دیوان
جیڑا منگتا بن کے آیا جھولی پھیلا کے آکھے صدا بسدا ربے تیرا دوبارہ یا نہیں بھائی ہاتھ اٹھا کے لہرا کے پورا زور لگا کے یہ ہوا میری تمہاری آواز مدینے لے جائے گنبد خضرا دا بوسا لے کے عرض کرے کملی والیا اکھی بیس کے آئیاں ادھی رات لگ گئی تیرے غلام تیریاں اڈیکاں پہ کر دے ان کے سارے پڑھئے صدا بسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا بسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسدا نہیں بھائی نہیں ہے جنہیں انہیں میں نہیں تسا پڑھنا ہے صدا وسدا نہیں بھائی انج نہیں بھائی انج نہیں جدہ کھائیے خدا گائیے بھی تے جی امی نے دسیا نا پترا میں تینوں پالیا ہی حضور دے لنگر تے پھر تے پڑھو گے نا میرے نال صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ میں مدینہ طیبہ گیا نا رمضان شریف ہے الحمدللہ تے مائیاں وڈیریاں پاکستان دیاں کوئی آگئی تے میں کہنے لگی آسی صاحب ہے 100 روپیہ رکھ لو کوئی آکھے آسی صاحب ہے 200 روپیہ کوئی آکھے 500 روپیہ میں کہا مائی جی کہا کہندے نے جدو مدینے جاؤ نا تو اتھے جڑے کبوتر نے نا انہوں نے میرے والو دانا پھا دے آجے وہ یار کیا روایت ہے ساڑی مسلمانہ تے سنیاں دی مائیاں کہہ دیا آسی صاحب ہے میرے والو کو مدینے دے کبوترانوں دانا ڈالیا جے میں جدو جا کے دانے ڈال رہے آنا تو میں نے خیال آیا ساری دنیا دے پرندے سویرے اردنے تے شام تک اپنا رزق تلاش کر دینے اپنا رزق کوئی اوتھے جا کے کوئی ادھر جا کے کوئی اوتھے جا کے چن دائے میں کہا واہ مدینے دیو کبوترو ساری دنیا دے پرندے جا جا کے اپنا رزق ڈھونڈ دینے تو ہڈا رزق پاکستان چن کے تو ہڈے کو لا رہا ہے وہ تھے بہ کے پلی جاندے ساری دنیا چونا دا رزق چل چل کے مدینے جا رہا میں کہنا کبوتر بھی کہندے آنگے صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ آج میاں خلیل صاحب میں ایک گل کرنی ہے حضرت پیر جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ علیہ او بابا کی ساری زندگی مدینہ طیبہ گزر گئی ہے نوجوانوں آپ فرما دینے ایک دن میں نبی پاک دے روزے دے قریب تو گزرے آؤ ایک 10 سال عربی لباس پہنے بچہ نبی کریم دے روزے بلوے کے روئی جا رہے آؤ قریب آکے فرما دینے بیٹا رونا کیوں ہے کہنے لگا بابا میں نے بھوک لگی ہے فرما جا بچہ ماں اڑیک دی ہوئے گی ابو ہی اڑیک دے ہونے گئی کہنے لگا بابا میں نہیں روندا میرا ہویا جو کوئی نا پیر جماعت علی شاہ بچے نو جماعت منزل لائے آئی لنگر منگوا کے بچے دے سامنے رکھے آؤ بچہ لنگر کھا رہے آؤ فرما دینا میرا نام پیر جماعت علی شاہ ہے آجا پاکستان لے چلنا ایتے بکھا رہنا ہے اوتھے تینو ماں والا پیار بھی دیواں گا ابو والا پیار بھی دیواں گا ٹکڑا کھانا بھی دیواں گا بچے نے لقمہ لبا دے قریب لے آ کے رکھے آؤ
کہن لگا بابا تیرے پاکستان چ ماں دا پیار بھی لبے گا فرمایا لبے گا اکھے باپ دا پیار بھی لبے گا فرمایا لبے گا کہن لگا اتھے نبی دا روضہ بھی لبے گا آپ دی چیخ نکل گئی فرمایا اتھے لبدا میں مدینے کی لینے آنا سی بچہ دامن چھڑا کے دوڑ گیا کہن لگا بابا رکھی اپنا پاکستان کو میں اماں بغیر رہ سکنا ابے بغیر رہ سکنا کھانے بغیر رہ سکنا مدینے والے بغیر نہیں رہ سکتا نالے دوڑدا جاندا ہے نالے پڑھدا جاندا ہے صدا وسے گا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسے گا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسے گا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا اج میں اس مدینہ دی گل کرن لگا میں کتاب اج پڑھے ایک بار سعودیہ دی حکومت نے نا فیصلہ جاری کیتا کہ کبوتر جڑے نبی پاک دے روزے تے نے گند بڑا ڈال دینے تے انہاں نوں دانے نہ پاؤ آپ ہی چلے جاون گے پابندی لگ گئی کو دانے نہ پاوے ایک دن گزریا دو دن گزرے تین دن گزرے چار دن گزرے پانچ دن گزرے کبوتر بھوک نال مرن لگ پے تے مر مر کے ڈگ دینے پر محمد دا بوआ نہیں پہ چھڑ دے وہ بوआ نہیں یار دا پہ چھڑ دے میں نو مائی یاد آگئی میں تو انہوں کے بھی گل سنائی سی میرے بابا جی حضور فرماتے رہے سی حج کرن گئے تے پاکستان دی مائی وڈیری جی نال گئی وہ مائی جدو کعبے دا طواف کرے نا تے حجرے اسود دے سامنے آ کے تے اس طرح کر کے نا استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر چکر لگا کے آوے تے حجر اسود دے سامنے آ کے نا استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا پھر آوے تے آکھے وے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرما دے سارے ارکان ادا کر کے تے سامائی نو پوچھے اماں ایڈی دورو رب نے تینوں اپنے گھر بلایا ہے او دے ویڑے چ کھلو کے اونوں ہی دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے کی کرے گی تے مائی رو پئی تے رو کے کہن لگی میں کی کر لینا میں تے رب نو اونجی پہ کہنی ہاں ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا نہیں تے میں مدینے ٹر جانا اتھے تے وعدہ کیتا ہی نا جڑے تیرے بوبے امن کے سونے سا کوئی اونا والتے نہیں نا ویکھنا سا تے پھر مائیا تیرے والی ویکھنا کہ تھاڑے گناہ تے نہیں نا پھر ویکھنے پھر تے رب نے ماہی والی ویکھنا ہے گرامی قدر حضرات او مدینہ حضرت شیخ گہر الدین رحمت اللہ علیہ بہت بڑی ولی گزرے آپ کعبے دا طواف پہ کر دے سن تے درود شریف پہ پڑھ دے سن کسی کان نے چاکھیا عرض کی تھی حضور اے اللہ دا گھر تھے اللہ اللہ کری دی آپ نے فرمایا چپ کرو میں عشق دے ویڑے چ کھلوتا ہوں تے جدو مدینہ شریف گئے نبی پاک دے گنبد خضرا تے پہلی نظر پئی تے اللہ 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 کرن لگ پئے انہیں عرض کی تھی حضور اتھے اللہ اللہ کرنی سی درود پڑھ دے سوئے تے درود پڑھنے تے اللہ اللہ کر دے فرماتے انہوں آکھیا سی نا عشق دے ویڑے چ کھلوتا تے عشق دا قانون ہے یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندا ہے اوتھے او دا یار پہ راضی کردا ساں ایتھے دا یار پہ راضی کرنا عاشقاں دی رمضان اپنی چلیے بابا بلے شاہ دے دربار تے بولے نہیں تے میں لے ہی جانا سی کی کرنی سبحان اللہ بچا کے مینوں دے دے میں نال لے جاواں او نتھو والا والے میں تانوں پچھلے سال انج دا تے نہیں سا چھڈ کے گیا یار روند نہ مارو تو اچھا جو بولو سبحان اللہ ہاتھ کھڑا کرو میں نو سارے نظر آ رہے الحمدللہ اچھا بولو سبحان اللہ تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردا صدا اپنی مرضی دے کم نئے رابے خدا نہ قرابے خدا
اے جتھے چاوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا حضرت بلال حبشی اذان پہ پڑھ دے عمر میں کہہ رہے تھے حضرت بلال حبشی دی گل ضرور سنایا جائے جور صاحب حضرت بلال حبشی اذان پہ پڑھ دے اذان بلال دی پھر داتا صاحب رحمت اللہ علیہ اپنی کتاب کشف المحجوب وچ لکھتے کہ نبی کریم جدو کسی سفر تو تھک کے مدینے آنا نا تے مدینہ طیبہ آ کے نبی پاک نے فرمانا ارحنا یا بلال بالصلاۃ حضور نے فرمانا بلال اذان پڑھ محمد دی تھکاوٹ اتر جاوے وہ کڈی کو مٹھی اذان پڑھدا ہوئے گا ایسی مٹھی اذان یاد ہے نا فتح مکہ دا دن جدو میرے نبی فرما کعبے دی چھت تے چڑھ کے اذان پڑھ ایک دن نبی پاک ایک غزوہ تو واپس آ رہے تھے مکے دے قریب تو گزرے تھے کافران دے نکے نکے بچے نا مکے دے بار پہ اونٹ چارتے بکریاں پہ چار دے وہ نکے نکے بچہ مسلمانوں نے جدو ویکھا تے کنا چنگلیاں لے کے تے اذان پڑھن لگ پے کافران دے بچے نقل اتار دینے مسلمانوں دی نبی پاک اپنی سواری تو اتر کے بچے دے قریب گئے انہوں پکڑ کے سینے لگا کے نا تے حضور فرما دے میں اذان سنا تیری اذان دا میں بڑا لطف آیا ہے صحابہ عرض کی تھی انہیں بچے نے تے ادھے نالی انہا پیار کیوں کیتا جی حضور نے فرمایا صحابہ غور نہیں کر رہے ادھی آواز میرے بلال نال بڑی مل دی ہے یہ اوہی بچہ جیڑا بڑا ہو کے مؤذن رسول حضرت ابو مخزورہ رضی اللہ تعالی عنہ بنے انہاں دی آواز حضرت بلال نال مل دی سی نا تے انہاں نو فتح مکہ تو بعد نبی پاک نے فرمایا تو مکے چ اذان پڑھیا کر تے بلال نو فرمایا تو مدینے اذان پڑھیا کر سونا کیوں فرمایا میرا جی کردا ہے مینوں مکی ہوئے میرے بلال دی آواز آوے مینوں مدینے ہوئے میرے بلال دی آواز آوے ایڈی مٹھی اذان پڑھدا بلال کہ او دی آواز دی طرح جدی آواز ہوئے میرے نبی او دے نال بھی پیار کر دینا یاد جی مکہ دا دیہڑا تے میرے نبی فرمایا بلال ذرا چڑھنا کعبے دی چھت تے اذان پڑھ بلال رو کے عرض کیتی جی میں فرمایا کیوں عرض کیتی سونیا میں کالا اے گورے میں حبشی اے عربی میں غلام اے چودھری تے میں انہاں تو اچا کیویں ہو جاواں فرمایا تو کعبے دی چھت تے چڑھ میں دنیا دے چودھریوں نوں آئی تے دسنا ہے اور دنیا دے چودھریوں تواڈے نالوں محمد کمی دا مقام بہت آ جائے فرمایا تو چڑھ کعبے دی چھت تے میاں صاحب میں نے جو پڑھیا کرنا عربی سلطان آیا او عربی سلطان آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا اے نیویاں اچھیاں دے سونا فرق مٹانا آیا تیراؤ دسیا اصولاں دا پیراؤ دسیا اصولاں دا اے بندہ بوریت سلطان رسولاں دا بندہ بوریت سلطان رسولاں دا توجہ ہے تو بولو سبحان اللہ میرے آقا فرمایا کعبے دی چھت تے چڑھ بلال جدو انج کر کے کعبے تے چڑھنے لگے چھت کچا تے قد نہیں ہوا مڑ کے ویکھیا ہن کی کراں میرے نبی فرمایا کوئی صحابی میرے بلال دے پیراں تھلے کندھے رکھو تینوں چڑھا دیو بلال پھر رو پے عرض کیتی سونیا میں تیرے عربی گورے گورے تے سونے صحابہ دے موڈیاں تے پیر رکھاں میرے آقا فرمایا کسے دے موڈیاں تے پیر رکھ کے چڑھ جا آن والی امت دے ماڑے تے غریباں نوں پتہ لگ جاوے جڑے نیویں ہون محمد آسرا دے کے اونچا ہی کر دیندا جے جنہاں نوں آسرے محمد دے لب جان انہاں نوں غیراں دے سہارے دی لوڑ بھی کیڑی رہ جاندی ہے بلال آئے نا جدوں کعبے دی چھت تے تے دنیا ویکھی جا رہی کعبہ تھلے بلال تے بولے نہیں سبحان اللہ کی کہندے ہو منہ طرف کعبہ شریف دے تو کعبہ تھلے
وہ دنیا دے ایڈے ایڈے گورے تے حضرت ابو بکر صدیق تے عمر فاروق عثمان غنی مولا علی طلحہ زبیر ورگے سارے کھلوتے اور کعبے تے انہوں چڑھایا جڑا کالے رنگ دا غلام سی میرے نبی فرق مٹا دیتے آج سارے نیویاں نو اچا کرن آیا نا میرا ماہی نیویاں نو اچا کرن آیا نا تے بلال تے لڑ لئی بڑا سی نا گل سنا دے میں ایک اور بھی گل ٹرتے پئی ہے ایک دن گرما گرمی ہوگی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ تے حضرت بلال حبشی ابو ذر غفاری ہونے غفار قبیلے دے چودھری حضرت بلال نے فرمایا انج نہ کر لیے انہوں نے فرمایا انج کر لیے تے او غصے جا کے کہندے نے او کالیا چپ کر میرے سامنے بول رہے ہیں بلال اٹھ کے کھڑے ہو گئے تے فرماندے نے میں دسنا نا نبی پاک نو انہاں مینوں کالا آکھے روندے آگے بلال میرے نبی دے قدمہ وچ آ کے تے رو کے عرض کیتی اج حضرت ابو ذر غفاری مینوں کالا آکھے ہے اتر لڑلا ہوئے نا وہ کہندا میں امی نو دساں گا میں ابو نو دساں گا انہاں دا تے واسی مصطفیٰ تک چلدا سی نا آگے درے مصطفیٰ تے آکھیا سونے اج مینوں ابو ذر غفاری کالا آکھے ہے میرے نبی دے تیور بدل گئے حضور نے فرمایا بلاؤ نا در ابو ذر نو ابو ذر غفاری آئے نا مسجد نبی دے دروازے دے سامنے کہ سرکار جلال وچ آ گئے میرے آقا نے فرمایا ابو ذر تیرے وچوں اج دور جاہلیت دیاں آکڑاں نہیں گئیاں ابو ذر غفاری تے پانی پانی ہو گئے اوتھے ہاتھ جوڑ کے عرض کیتی کملی والے تو تے تیرا رب کر معاف تے بلال نو میں پہ راضی کر لینا اور مسجد نبی دے دروازے دے سامنے مدینہ دا چوک سارے مدینے والے دیکھ رہے تھے حضرت ابو ذر غفاری زمین تے لیٹ گئے زمین تے لیٹ کے تے اپنا رخسار انج کر کے زمین دے نال لگا کے نا حضرت بلال حبشی نو آواز دے کے فرما دے بلال یار اپنا پیر میرے منہ دے اوتے رکھ میرا آکڑ ٹوٹ جاوے اپنا پیر میرے چہرے تے رکھ میری آکڑ توڑ دے حضرت بلال دوڑ کے آئے تے حضرت ابو ذر غفاری نو پھڑ کے چک کے سینے لا کے تے ایتھے بوسا دیتا تے بوسا دے کے فرما دے نے چہرہ میں زمین تے رولن دینا جڑا میرے ماہی نو بڑا سونا لگا انج فرق مٹائے میرے نبی انج فرق مٹائے میرے آقا میں نے جب پڑھیا کرنا حوصلے ماڑے آدھے بداوے پیا آجزی تگڑے آنو سکھاوے پیا حوصلے ماڑے آدھے بداوے پیا آجزی تگڑے آنو سکھاوے پیا تے نیر غاراں جا کے لگاوے پیا جن عرشاں تے رب نے بلاوے کھیا انج اکڑیاں دی اکڑاں توڑیاں میرے نبی نے انج نیویاں نو اونچا کیتا میرے نبی نے رضوی صاحب گل کر رہے سن نا کہ جیڑے درخت نو پھل لگا ہوئے او جھکیا ہی ہوندا ہے آندھی تے طوفان دے اج کل دن روزانہ رات نو بڑی تیز ہوا چلدی ہے تے اسی سڑکاں تے سفر کرن والے راتاں اسی ویکھنے او جڑے سفیدے بڑے اکڑ کے سڑک دے کنارے کھلوتے ہوندے نا سفیدے دا درخت اس ویلے لکو ٹوٹے ہوندے نے تے سڑک تے ڈگے ہوندے نے تے او جڑی زمین تے چھوٹی جی گھاس ہے نا ہوا جنی مرضی تیز پہ چلے وہ کدے ٹوٹی نہیں کیوں جو ہوا تیز ہوندی اور لف لف زمین دے نال پہ لگ دی ہے پتہ لگیا جڑا لف جائے بچ جاندا جڑا آکڑ جاوے ٹوٹ جاندا آکڑ کا دی میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے اچا جن نام رکھایا او چلے دے وچ سڑیا نیما ہو کے لنگ محمد لنگ جاویں گا اڑیا نیما ہو کے لنگ محمد لنگ جاویں گا اڑیا بس نیما ہو کے لنگ
آکڑی نہ گرامی قدر حضرات میرے نبی فرمایا چڑھ بلال کعبے دی چھت تے بلال جدو کعبے دی چھت آئے تے کناں چنگلیاں تے اذان پڑھی زمانہ مسحور ہو گیا دی آواز سن کے او دی آواز جدو مکے دے پہاڑوں نال ٹکرا کے واپس آندی ہے نا اے فرشتیاں نوں بھی وجہ دی آ جاندا ہے نوجوانوں لوگوں نے خیال آیا بلال کعبے وال رخ کر کے اذان پڑھی دی ہے کعبے دی چھت تے کھڑا ہے کدھر منہ کر کے اذان پڑھی جا رہے ہیں نوجوان لوگ بلال دا عشق ویکھ کے حیران رہ گئے بلال اذان پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں پڑھی جا رہے ہیں جدھر جدھر کملی والا ٹری جا رہے ہیں بلال ادھر ادھر مڑی جا رہے ہیں مڑی جا رہے ہیں بلال ادھر ادھر ہی مڑی جا رہے ہیں جدھر کملی والا ٹری جا رہے ہیں تیرے عشق تو صدقے چلیے پیر باہو دے دربار تے اچھا بولو ادھو نیواں بولو گے تقریر میں پھر بھی کر جاؤں گا ہاں کیونکہ میں تے بھائی آیا تقریر کر رہا ہوں تو میں کر کے جانی الحمدللہ پر میرا دل کر دے جتھے میری حاضری لگنی ہے نال سارے دل لگ جائے حضور دے نات خاں بن کے جائیے او مصر دے پتہ نا آواز پہ لگے یوسف پہ ہوئے کدا یوسف لے لو یوسف لے لو تے مائی وڈیری ہاتھ وچ تھیلا پکڑیا تے آکھے وے ہٹو وے بچو وے پیچھے ہو جاؤ وے مائی نو مینوں بھی رستہ دیو ایک منڈے نے پوچھیا ماں تو کدھر کہنے لگی سنیا یوسف پہ ویکھدا ہے تے آکھیا مائی تو کدھر ایتھے تے بڑے بڑے بادشاہ خزانے لے کے آئے نے تو یوسف نہیں ملدا مائی کہنے لگی کیوں نہیں ملدا میں خرید کے جانا ہے آکھیا مائی تیرے کول خزانہ کنا کہندی میں گھر بیٹھی سا تے کسی نے آواز دے کے آکھیا یوسف اونوں ملنا جڑا ساری دولت لے کے آوے گا تے میں ساری لے آئی آکھیا اماں ساری ہے کنی کو تھیلا بکھا کے کہندی ساری لے آئی آکھیا اماں تیری یہ تھیلے چ ہے کی تے مائی کہنے لگی میں نا کو 5 سیر سوتر کتیا سی تے سارا ہی لے آئی آئی میری کل کائنات تے ساری لے آئی آکھیا اماں سوتر دیاں اٹیاں تے بھی کدے یوسف وکھے نے ایتھے تے شاہ مصر دا کل خزانہ تے تل گئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دسدا پیا اے پاری ایتھے تے شاہ مصر دا سارا خزانہ تل گیا تے یوسف پھر نہیں ویکھدا تیریاں اٹیاں کون پوچھے تے مائی رو کے کہن لگی جدوں قیامت دے دن یوسف دے خریداراں چ اے خزانے والیاں دے نام ہون گے وچ اٹی والی دا وی تے نہ ہوے گا میرا دل کردا ساڈا جتھے ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی حضرت مولا علی بلال ابشی ویسے کرنی ورگے عاشقاں دا نام آوے گا او کدھر ساڈا بھی تے نہ ہوے گا ساڈا بھی تے نہ ہوے گا ایک دن حضور نے فرمایا لے آؤ بھائی جے کول مال دولت ہے جتنی ہے لے آؤ اے ڈھیر لگے مسجد نبی وچ سامان اتنا سامان اکٹھا ہو گیا ایک صحابی نے چھوٹا جہا تھیلا لے کے آئے لوگ عرض کردے نے میرے کول کچھ نہیں یا رسول اللہ میرے کول کچھ بھی نہیں حضور فرمایا کی لے آئے ہو عرض کیتی سونے دہاڑی لگا کے آیا تے 1.5 کلو کھجوراں ملیاں نے شام نو مزدوری ایک پا گھر دے آیا بچیاں دے کھان والی تے 1.25 کلو لے کے آیا یا رسول اللہ میری کھجوراں ہی رکھ لو او یار کتھے لکھاں دے سامان کتھے 1.25 کلو کھجوراں میرے نبی نے تھیلا پکڑ کے کھجوراں کھول کے فرمایا کھجوراں سارے ڈھیر دے اوتے رکھو میرے کریم نے فرمایا یہ کھجوراں دے صدقے رب نے سارے دا مال قبول کر لیا یہ کھجوراں دے صدقے اللہ نے سارے دا مال قبول کرنا تو پتہ لگیا اوتھے قیمتاں نہیں ویکھیاں جاندیاں پیسے نہیں ویکھے جاتے اوتھے مقدار نہیں ویکھی جاندی اوتھے ویکھیا جاندا ہے عشق ویکھیا جاندا تو آئے گا نا ساڈا بھی نہ پھر ہے نا بھائی تے بلال کعبے دی چھت تے چڑھے سبحان اللہ بولو میں تانوں پیر باہو دے دربار تے چھڈ آواں سنی ماں دا پتر بولے سبحان اللہ جیڑا اجے بھی جاگدا او بولے سبحان اللہ ہر بندے سلطان نے فرمایا مرشد مکہ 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 مرشد مکہ تے طالب حاجی پھر کعبہ عشق
جے دل ملنے پہ آیا او وچ حضور صدا ہر ویلے اسی کریے حج سوایا او جم جم جیوے میرا مرشد باہو جم جم جیوے میرا مرشد باہو کہ جگ جگ جیوے میرا مرشد باہو ہر دم جیوے میرا مرشد باہو پھر دم دم جیوے میرا مرشد باہو جیڑا لولو بچ سمایا عرض کر رہا تھا حضرت بلال حبشی نے ایک دن اذان پڑھ رہے تھے ایک یہودی آیا آ کے کہنے لگا بلال تو او دا بھی ادھار دینا ہے اس دکاندار دا بھی ادھار دینا ہے او دا بھی ادھار دینا ہے تو جو اینے دا ادھار دینا ہے تو میرا مدینے ایڈا وڈا جنرل سٹور ہے تو میرے کو لیا کر میں تینوں 2-3 سال پیسے پوچھنے ہی نہیں تو جتنا مرضی سودا خرید بلال دا ادھار اپنا نہیں ہوندا نہیں منگتا بوئے تے ہوندا تے حضور نو کہندا کچھ دیو حضور فرماندے نے بلال او یہودی دی دکان تے جا تے میرا نام لے کے جو منگدا لے دے کیونکہ بوا جو منگ میرے آقا دا ہوئے صدا و صدا روے تیرا دوارا تے جتھے ہوندا غریباں دا میرے آقا فرمانا بلال نے جا کے کیونکہ اے او بلال ہے جڑا میرے نبی دا وزیر خزانہ رب دے سارے خزانے دا مالک میرا نبی تے میرے نبی دے خزانے دا مالک بلال حبشی وہ یہودی کہنے لگا تو ادھار میرے کو خریدیا کر میں نہیں پوچھتا تھا حضرت بلال نے کو خریدنا شروع کر دیتا اصل گل ہے کہ جدو حضرت بلال اذان پڑھ دے سن تے مٹھی آواز اون دے کنا چ جدو آواز پانی نہ تے چودھری صاحب نے انج کر کے نہ جھومنا یہودی نے اونے آکھنا آہا ایک دن انہوں خیال آیا جی میں جھومنا تے سارے یہودی بھی جھوم دے ہون گے او نہ ہوئے بلال اذان پڑھدا رہے تے سارا مدینہ مصطفیٰ دا ہو جائے کلمہ پڑھ لے تے ہوئے نہ تے میں بلال دا انتظام نہ کر لوں او دا خیال ایسی میں نے ادھار پیسے دیواں گا سودا دیواں گا ادھ کو پیسے دیتے نہیں جانے میں نے غلام بنا لواں گا نہ اذان پڑھے نہ کوئی جھومے حضرت بلال ادھ کو سامان خرید دے دیکھ جدو پیسے 2-4 لاکھ ہو گئے کافی زیادہ ہو گئے نا تے ایک دن آپ نے اذان پڑھی تو چودھری مدینہ دلہ کے آ گیا کہنے لگا بلال 3 دن دا وقت دینا پیسے دا انتظام کرنے تے میں تینوں اپنا غلام بنا لوں گا حضرت بلال سمجھ گئے انہیں تے سازش کی تھی روندے آگے نبی پاک دی بارگاہ چرچ کی تھی یا رسول اللہ انہیں میں نے اپنا غلام بنا لیا ادھی زندگی تے لوگوں دی غلامی چ گزر گئی ہاں جڑی بچ گئی سونے آتے میں تیری غلامی چ گزارنی ہے تے میں مدینہ چھڑ کے چلے ہیں جدو پیسے ہوئے تو بلا لیا جے میں دے پیسے دے دے گا حضرت بلال نے جُتی پہنی تلوار لٹکائی کدے نہ تے ٹور پہ آئی تے کل کائے ناسی ایک جُتی تے ایک تلوار کندے نہ لٹکائی تے بلال ٹور پہ اجے بلال مدینے دی گلی چ روندے جا رہے تے ادھر میرے نبی نو طائف دے سردار نے 4 اونٹ سامان دے لدے تحفہ بھیج دیتا نبی پاک نے فرمایا بلاؤ میرے بلال نو بلال حبشی آئے نبی پاک نے فرمایا بلال اے اونٹ پکڑ بہار پکڑ تے چل یہودی دا ادھار دے کے آ نوجوانوں جڑے ویلے بلال حبشی چونٹا دی مہار پکڑ کے یہودی دی دکان دے گئے فرماؤ یہودیا کر حساب نے حساب کی دتے نے اونٹاں دا سامان بنیا تے نے اونٹیاں نو دتے چوتھے اونٹ دی مہار پکڑ کے کندھے تے رکھی تے نبی دے بوے والے آ رہے تے نالے پڑھدے آ رہے صدا وسدا ربے تیرا دوبارہ یا
پڑھیا یقین کرو اے رمضان شریف وچ جائیے نا مدینہ شریف اللہ کرے اگلے سال سارے جائیے تے جدو لکھاں لوگ بیٹھ کے افطاری کر دینا رمضان شریف دے روزے دی تے میرے ورگے درویش ہوتے بیٹھ کے آئی سوچ دے ہوندے نے واہ مدینے والے ہو او 1500 سال بعد تسی نبی تے پرونے نال اتنا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تساں کنا کو پیار کیتا ہوئے گا اللہ کرے افطاری مسجد نبی جو کرے جوڑا پڑے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوگا غریباں دا گزارا یا رسول اللہ ہن آخری شعر مل کے پڑھو مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا کرم کر دو حبیبی یا رسول اللہ میں انشاءاللہ پھر کدے آیا تھا حضرت دائیہ قلبی والا واقعہ سناما کہ میں نفل پڑھنے نے تھے ٹائم بالکل فجر دا قریب آگے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے میاں جوید اقبال صاحب دے اللہ درجات دی بلندی فرمائے عمر نو اللہ عمر خضری عطا فرمائے ان تھارے بھائیاں دا آپس خاندان دا سارے دا اتحاد و اتفاق انجی سلامت روے آمین واخر دعوایا ان الحمدللہ